وبركاته. الحمد لله. الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم ثم صل عليه. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنه لقرآن كريم في كتاب مكنون لا يمسه إلا المطهرون. تنزيل من رب العالمين. حضرات گرامی، اج دا ایہہ عظیم الشان پروگرام عظمت اصحاب قرآن دے عظیم عنوان تے انعقاد پذیر ہے، جس دے اندر میرے توں قبل خطیب پاکستان حضرت مولانا قاری احمد حسن ساجد صاحب بیان فرما چکے نیں اور میرے بعد انشاءاللہ فضیلت الشیخ حضرت مولانا سید محمد سبطین شاہ نقوی حفظہ اللہ تعالیٰ مفصل اور مدلل بیان فرمان گے۔ میں شروع اندر دعا کرنا کہ جن بچیاں نے اللہ پاک دے قرآن پاک نوں سینے اندر محفوظ کیتا ہے، اللہ پاک انہاں نوں اپنے والدین واسطے صدقہ جاریہ بنان، اور یقیناً ایہہ صدقہ جاریہ بنن گے کہو انشاءاللہ۔ حدیث شریف اندر آندا ہے نا، اک بندہ فوت ہو جاندا ہے تے اوندا جنت دے اندر درجہ بلند ہوندا ہے۔ مالک اگے عرض کردا ہے کہ یا اللہ، جدوں دا میں تیری جنت اندر آیا، نیک عمل تے کیتا کوئی نہیں، ایہہ درجہ کیویں بلند ہو گیا؟ اللہ فرماندے نیں، میرے بندے، تیرا اوہ بیٹا جنہوں دنیا تے قرآن دی تعلیم دے کر کے آیا سی، اج اوہنے قرآن دیاں تلاوتاں وی کیتیاں نیں، تیرے حق اندر دعاواں وی کیتیاں نیں۔ دعا تیرے بیٹے نے دنیا اندر کیتی ہے، درجہ اسی تیرا جنت اندر بلند فرما چھڈیا ہے۔ حضرات، قرآن پاک بڑی ہی عظمت والی کتاب ہے۔ جیہڑا اس قرآن پاک نوں اپنے سینے اندر محفوظ کر لیندا ہے یا سینے دے نال لگا لیندا ہے، اللہ پاک اس بندے نوں بھی عظمتاں عطا کر دیندے نیں۔ کیسیاں عظمتاں؟ صحابہ سارے ہی قرآن پڑھن والے نیں، لیکن جیہڑے خوبصورت آواز اندر قرآن پڑھن والے نیں، انہاں نوں اللہ پاک نے کی عظمت عطا فرمائی کہ اک دن نا حضور عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ نوں فرمان لگے، عبداللہ، مینوں قرآن سناؤ۔ حضرت عبداللہ بن مسعود فرماندے، سوہنیا، میں تہانوں سناواں، تہاڈے تے تے قرآن نازل ہوندا ہے۔ نبی پاک نے فرمایا کہ اج میرے محمد دا دل کردا ہے میں اپنے صحابی عبداللہ کولوں قرآن سناں۔ ایہہ عبداللہ نوں عظمت ملی کس وجہ دے نال؟ اللہ پاک دے قرآن نال محبت کرن دی وجہ دے نال۔ عبداللہ قرآن پڑھ رہے نیں، سورہ نساء دی تلاوت کر رہے نیں۔ اچانک حضور دے چہرے ول ویکھدے نیں، میرے محمد دیاں اکھاں دے اندر آنسو جاری نیں، صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اک دن نبی پاک صلی اللہ علیہ وسلم ابی بن کعب نوں فرمان لگے، ابی، مینوں اللہ پاک دا قرآن پاک سنا۔ ابی فرمان لگے، أقرأ عليك وعليك أنزل، اللہ دے رسول، میں تہانوں سناواں، تہاڈے تے تے قرآن نازل ہوندا اے۔ نبی پاک نے فرمایا، ابی، تیرا قرآن پڑھنا اللہ پاک نوں اتنا پسند آیا اے کہ کائنات دے رب نے مینوں حکم دتا اے، سوہنیا، ابی نوں آکھو تلاوت کرے۔ ابی تلاوتاں کرے گا، تسی زمین تے سنو گے، میں رحمان اپنے عرش تے سناں گا۔ حضرات، جدوں حضرت ابی نے سنیا کہ اللہ پاک نے میرا ناں لیا، تے فرمان لگے، أسماني الله، محبوب، اللہ نے میرا عرشاں تے ناں لیا اے۔ ہاں ابی، اللہ پاک نے تیرا نام لیا اے۔ ابی دی اکھاں دے اندر آنسو جاری ہو گئے کہ قرآن دی برکت دے نال اللہ نے اتنی عزت اور عظمت عطا کر دتی اے کہ تلاوتاں میں زمین تے کرنا واں، نام میرا اللہ اپنے عرشاں تے بلند کر رہیا اے۔ حضرات، قرآن پاک پڑھن والیاں دی عظمت تے اللہ بڑی عزت عطا کردے نیں۔ قرآن پاک پڑھن والیاں نوں اللہ بڑی عظمت عطا کردے نیں۔ آؤ، اس عزت اور عظمت دیاں چند باتاں کر کے بات نوں ختم کرنے آں۔ توجہ فرمانا، اللہ پاک نے اعلان فرمایا اے، میرے رب کریم نے اعلان فرمایا، إنه لقرآن كريم في كتاب مكنون لا يمسه إلا المطهرون تنزيل من رب العالمين۔ فرمایا، ایہہ قرآن بڑی عزت والی کتاب اے، بڑی عظمت والی کتاب اے۔ جیہڑا بندہ اس قرآن پاک دے نال جڑ جاندا اے، اللہ پاک اوہنوں عزتاں عطا کر دیندے نیں، اللہ پاک اوہنوں عظمتاں عطا کر دیندے نیں۔ حضرات گرامی، چاہندے جے عزتاں مل جان؟ اج ہر بندہ چاہندا اے مینوں معاشرے اندر مقام مل جائے، لوگ میری عزت کرن، لوگ میرا احترام کرن۔ عزتاں اللہ پاک نے اپنے قرآن اندر رکھیاں نیں۔ آپ وی قرآن پاک نوں پڑھنے والے بن جاؤ، اپنیاں اولاداں نوں وی قرآن پڑھاؤ نا، اللہ اوہ عزتاں عطا کر دین گے جیہڑیاں کائنات دے رب دنیا داراں نوں عطا نہیں کردے، حکمراناں نوں وی نہیں ملدیاں اوہ عزتاں، مال اور دولت دے نال وی نہیں ملدیاں اوہ عزتاں، جیہڑیاں اللہ پاک قرآن پاک دی برکت دے نال عطا کر دیندے نیں۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ روایت بیان کردے نیں، فرماندے نیں، نبی علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا، إن الله يرفع بهذا الكتاب أقواما ويضع به آخرين۔ اس قرآن پاک دی برکت دے نال اللہ بڑیاں بڑیاں نوں عزت عطا کر دیندے نیں، اور اس قرآن نوں چھوڑ دین والیاں نوں اللہ دنیا آخرت اندر ذلیل کر دیندے نیں۔ حضرات گرامی، حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے مکہ مکرمہ دے اندر ایک گورنر مقرر کیتے، نافع بن حارث۔ انہاں دیاں ڈیوٹیاں مکے اندر لگائیاں۔ ایہہ مکے دے گورنر وی نیں، بیت اللہ دے امام وی نیں۔ اک دن میرے عمر سفر اندر جا رہے نیں، اچانک ملاقاتاں نافع بن حارث دے نال ہوئیاں۔ حضرت عمر نے تعجب دے نال سوال کیتا، نافع، تہاڈیاں ڈیوٹیاں تے میں مکہ مکرمہ اندر لگائیاں نیں، اج تہاڈیاں میریاں ایتھے ملاقاتاں ہو رہیاں نیں، دسو اپنا نائب امام کنوں بنا کر کے آئے جے؟ اپنے بعد مکے دا گورنر تے بیت اللہ دا امام کنوں مقرر کر کے آئے جے؟ حضرت نافع بن حارث فرمانے لگے، میں ابن عبسہ نوں بیت اللہ دا امام بنا کر کے آ گیا۔ میرے عمر تعجب دے نال پچھدے نیں، من ابن ابزہ؟ ابن ابزہ کون اے؟ فرمان لگے، میرا آزاد کردہ غلام اے۔ جدوں غلام دا نام سنیا، میرے عمر ہور حیران ہو جاندے نیں۔ مکے دے اندر تے لوگ ہور وی بڑے نیں، تسی اک آزاد کردہ غلام نوں بیت اللہ دا امام کیوں بنایا؟ حضرت نافع جیہڑا جواب دیندے نیں، ویکھو عزتاں کیویں ملدیاں نیں، مقام کیویں ملدا اے۔ حضرت نافع فرماندے نیں، عمر، کوئی شک نہیں، مکے اندر بڑے بڑے مالدار وی موجود نیں، دولتاں والے وی موجود نیں، لیکن ابن ابزہ نوں میں بیت اللہ دا امام تاں بنایا، انہ قارئ لکتاب اللہ وعالم بالفرائض۔ اے عمر، اس وقت مکہ مکرمہ دے اندر ابن ابزہ نالوں بڑا قرآن پاک دا قاری کوئی نہیں، اور محمد دے دین دا صلی اللہ علیہ وسلم عالم کوئی نہیں۔ قرآن زیادہ پڑھن دی وجہ دے نال، قرآن خوبصورت پڑھن دی وجہ دے نال میں ابن ابزہ نوں بیت اللہ دا امام بنا دتا۔ حضرت عمر نے جدوں ابن ابزہ دیاں خوبیاں سنیاں، فرماندے نیں، لوگو، میرے نبی نے بالکل سچ فرمایا، ان اللہ یرفع بہذا الکتاب اقواما ویضع بہ آخرین۔ اس قرآن پاک دی برکت دے نال اللہ بڑیاں بڑیاں نوں شان عطا کر دیندے نیں، مقام عطا کر دیندے نیں۔ فرماندے، قرآن دیاں عظمتاں نیں، ایہہ قرآن دی وجہ توں عزتاں نیں، ایہہ قرآن دی وجہ توں عظمتاں نیں۔ جیہڑا کر غلام سی، اج قرآن دی برکت دے نال اللہ نے بیت اللہ دا امام بنا چھڈیا اے۔ فرمایا، قرآن پاک دی برکت اے، اللہ پاک نے اک غلام نوں بیت اللہ دا امام بنا چھڈیا۔ بادشاہاں نوں وی اوہ عزتاں نہیں ملدیاں جیہڑیاں اللہ اپنے قرآن پڑھن والیاں نوں عطا کر دیندے نیں۔ تاں تے مالک نے اعلان فرمایا اے، فرمایا، انہ لقرآن کریم فی کتاب مکنون لا یمسہ الا المطہرون تنزیل من رب العالمین۔ ایہہ قرآن بڑی عزت والی کتاب اے۔ قرآن اپنے پڑھن والیاں نوں بڑی عزت عطا کردا اے۔ قرآن دے پڑھن والیاں نوں کائنات دا رب بڑی عزت عطا کردا اے۔ ابھی میری تقریر توں بعد انعامات ملن گے، حوصلہ افزائی ہوئے گی۔ تسی سوچو گے، بچیاں نوں کیوں بلا کر کے حوصلہ افزائی کیتی جا رہی اے؟ ایہہ برکتاں نیں تے اللہ پاک دے قرآن پاک دیاں برکتاں نیں۔ ایہہ عزتاں نیں تے اللہ پاک دے قرآن پاک دی برکت دے نال۔ میرے نبی دے کول اک قبیلے والے آئے نیں، آ کر کے کلمہ پڑھدے نیں، مسلمان ہو جاندے نیں۔ واپس جان لگے، محبوب نوں عرضاں کرن لگے، واپس جا کے اسی دین اسلام دے کن کن پہلوآں تے عمل کرنا اے۔ حضور فرماندے نیں، جدوں نماز the time ہو جائے، اک بندہ اذان آکھے، اور جنہوں تہاڈے اندر سب توں زیادہ قرآن آندا اے، اگے اوہ کر کے جماعت کرا دے۔ حضرات گرامی، سوال ایہہ پیدا ہوندا اے، اج مسلمان ہوئے نیں، سب توں زیادہ قرآن کنہوں آندا ہوئے گا؟ انہاں قبیلے والیاں دے اندر اک 6 سال دا چھوٹا بچہ اے، بول کر کے کہنے لگا، قبیلے والیو، پریشان نہ ہووو، مینوں تہاڈے ساریاں نالوں زیادہ اللہ پاک دا قرآن پاک آندا اے۔ حضرات گرامی، عمر کتنی اے؟ 6 سال۔ ساڈا 6 سال دا بچہ گوگل دیاں سرچاں تے کر لیندا اے، ساڈا 6 سال دا بچہ یوٹیوب تے چلا لیندا اے، ساڈا 6 سال دا بچہ واٹس ایپ دی چیٹ تے کر لیندا اے، ساڈا 6 سال دا بچہ فیس بک تے چلا لیندا اے، ساڈا 6 سال دا بچہ ٹک ٹاک تے بنا لیندا اے نا۔ لیکن دیکھیے قرآن پاک دیاں برکتاں، 6 سال دا بچہ اے، قرآن پاک بہت آندا اے۔ حضرات تے گرامی صحابہ کرام نے تعجب کیتا کہ اج تے کلمہ پڑھیا، تینوں اینا قرآن کیویں یاد ہو گیا؟ کہن لگا، جتھے میرا گھر اے، اوہ مین روڈ تے وے۔ پیغمبر دے صحابہ مدینیوں مکے جاندے، مکیوں مدینے جاندے، درمیان دے اندر ساڈے گھر دے قریب پڑاؤ ڈالدے، میں انہاں دے کولوں قرآن سن سن کے یاد کر لیا۔ اتنا یاد کیتا قرآن کہ اج میں تہاڈیاں امامتاں کرا سکنا۔ حضرات گرامی، عمر کتنی اے؟ 6 سال۔ عزت کتنی مل گئی؟ 6 سال دا بچہ اے، حضور نے سارے قبیلے والیاں دا امام بنا چھڈیا اے۔ ایہہ عزتاں اللہ پاک دے قرآن پاک دی وجہ دے نال نیں۔ فرمایا، إنه لقرآن كريم۔ قرآن بڑی عزت والی کتاب اے۔ جیہڑا بندہ قرآن پاک نال محبتاں کردا اے، اللہ پاک عزتاں عطا کر دیندے نیں۔ حضرات گرامی، توجہ فرماندے جانا۔ اک بی بی میرے نبی دے کول آندی اے، آ کر کے عرضاں کرن لگی، اللہ دے رسول جی، میں تہاڈے نال نکاح کرنا چاہنی آں۔ آپ فرماندے نیں، بی بی، مینوں نکاح دی ضرورت نہیں۔ پاس نبی پاک دا اک پروانہ بیٹھا اے، کہن لگا، سوہنیا، تسی نہیں کرنا، میرا نکاح کرا دیو۔ آپ فرماندے نیں، کیا تیرے گھر دے اندر حق مہر بنھن واسطے کوئی چیز موجود ہے کہ نہیں؟ کہن لگا، محبوب جی، غربتاں بڑیاں نیں، میرے کول کوئی چیز وی موجود نہیں۔ آپ فرماندے، جا، اپنے گھر دے اندر جا، بھاویں اک لوہے دا چھلا ہی لبھ کے لے آ، میں تیرا نکاح پڑھا دیواں گا۔ اپنے گھر اندر گیا، ایہنوں لوہے دا چھلا وی نہیں ملدا۔ واپس نبی پاک دی خدمت دے اندر حاضر ہویا، آ کر کے عرض کرن لگا، محبوب جی، میرے گھر دے اندر لوہے دا چھلا وی نہیں ہے۔ آپ فرماندے، بیٹھ جا، کیا تینوں قرآن آندا ہے؟ کیا تینوں قرآن پاک یاد ہے؟ حضرات گرامی، جدوں دنیا دے مال دیاں باتاں ہوئیاں، ایہدے گھر دے اندر لوہے دا چھلا وی نہیں ہے۔ جدوں قرآن دیاں باتاں ہوئیاں، قرآن اتنا یاد ہے، ایہہ دسی جا رہیا، سورۃ کذا و کذا، سورۃ کذا و کذا۔ اللہ دے رسول، فلاں سورت وی یاد ہے، فلاں سورت وی یاد ہے۔ نبی پاک فرماندے نیں، جیہڑیاں تینوں یاد نیں، اپنی بیوی نوں یاد کروا دئیں، ایہہ تیرا حق مہر بن جائے گا، میں محمد تیرا نکاح پڑھا دینا واں۔ صلی اللہ علیہ وسلم۔ کوئی کارڈ نہیں چھپے، کوئی گنڈھاں نہیں بھیجیاں گئیاں، کوئی جناب انتظامات نہیں کیتے گئے، کوئی کسے نوں بلایا نہیں گیا۔ قرآن دی برکت دے نال قرآن دی سورتاں تے نکاح ہو گیا۔ ایہہ عزتاں اللہ پاک دے قرآن پاک دیاں نیں۔ إنه لقرآن كريم في كتاب مكنون لا يمسه إلا المطهرون تنزيل من رب العالمين۔ حضرات گرامی، دنیا دی عزت ہے، آخر تے میں قرآن پاک پڑھن والیاں دا قیامت والے دن دا پروٹوکول بیان کر کے بات نوں ختم کراں گا۔ عظمت اصحاب قرآن کانفرنس ہے۔ قرآن پڑھن والیاں نوں دنیا آخرت دے اندر اللہ کیویں عزتاں عطا کردے نیں۔ قیامت دا دن ہے، نیک بندیاں دیاں صفاں لگیاں ہوئیاں نیں، انہاں دے اندر اعلان ہو جائے گا، او قرآن پڑھنے والے، قرآن دے قاریو، انہاں نیک بندیاں دیاں صفاں دے اندروں وی تسی آگے آ جاؤ۔ کدھر آئیے؟ فرمایا، جتھے میرے عزت والے فرشتے کھڑے نیں، جتھے جبریل امین کھڑے نیں، آ کر کے اوتھے کھڑے ہو جاؤ۔ حضرات گرامی، انج سمجھیے، اک سٹیج لگا ہوئے، سٹیج تے بڑے بڑے علماء بیٹھے ہون، اک اعلان کرن والا اعلان کر دے، او جیہڑا آخر تے فلانا بندہ ہے، او میرے قریب آ جائے، میرے برابر آ کر کے بیٹھے۔ حضرات گرامی، بیٹھنا تے اک وکھری شان ہے۔ ایہہ جدوں چل کر کے آ رہیا ہوندا ہے، ایندا سر فخر دے نال بلند ہوندا ہے۔ ایہہ کتنی خوشی اندر آ رہیا ہوندا ہے کہ پورے مجمع دے اندر عزت ملی ہے، مینوں ملی ہے، شان ملی ہے تے مینوں ملی ہے، مقام ملیا تے مینوں ملیا۔ ایہہ قرآن پاک دی برکت دے نال قیامت والے دن حشر والے دن اینوں عزتاں تے عظمتاں ملن گیاں۔ سارے لوگاں دے اندروں آگے بلا کر کے فرشتیاں دی صف دے اندر کھڑا کر دتا جائے گا۔ حضرات گرامی، ایتھے بس نہیں، قرآن ہن اس بندے دیاں سفارشاں کرے گا۔ اج قرآن پڑھ، اج رحمان دیاں گلاں نوں پڑھ، کل قیامت والے دن جدوں تیری ماں تینوں چھڈ جائے گی، جدوں تیرا باپ تینوں چھڈ جائے گا، جدوں تیرا بیٹا تینوں چھوڑ جائے گا، جدوں تیرا بھائی تینوں چھوڑ جائے گا، جدوں تیری بیوی تے رشتے دار تینوں چھوڑ دین گے، کوئی تیرے حق اندر بولن لئی تیار نہیں ہوئے گا، اللہ دا قرآن تیرے حق اندر بول پوے گا، بول کر کے سفارشاں کرے گا، آکھے گا، یا رب حلیہ، اللہ اینوں عزتاں عطا کر دیو، اللہ اینوں شاناں عطا کر دیو۔ فیلبس تاج الکرامۃ، قرآن دے بولن دی وجہ دے نال اللہ پاک قرآن دے قاری نوں عزت تے عظمت والا تاج پہنا دین گے۔ حضرات گرامی، صرف قرآن دے قاری نوں عزت والا تاج نہیں ملے گا، ایندے ماں باپ نوں بھی بلا لیا جائے گا، ایندے والدین نوں بھی بلا لیا جائے گا، انہاں دے سر دے اوپر بھی عزت تے عظمت والا تاج سجا دتا جائے گا۔ ایتھے ہی بس نہیں، قرآن بول کر کے آکھے گا، یا رب زدہ، اللہ ہور عزتاں عطا کر دیو، اللہ ہور شان عطا کر دیو، ہور مقام عطا کر دیو۔ فیلبس حلۃ الکرامۃ، قرآن پڑھن والے نوں قیامت والے دن اللہ عزت والا لباس بھی پہنا دین گے، اللہ عظمت والا لباس بھی پہنا دین گے۔ حضرات گرامی، قرآن آکھے گا، یا رب ارض عنہ، اللہ توں ایندے تے راضی ہو جاؤ، ہور عزتاں عطا کر، ہور مقام عطا کر۔ حضرات گرامی، ہن حافظ قرآن دے دنیا تے قرآن پڑھن دا مل پین لگا۔ دنیا تے قرآن پڑھن والا، ایہنے جیہڑیاں اللہ دے قرآن دیاں تلاوتاں کیتیاں نیں، اوندا اجر ملن لگا۔ میرے رب کریم فرماندے، اقرأ وارتق، اے میرے قرآن دے قاری، قرآن پڑھدا جا، جنت دیاں پوڑیاں چڑھدا جا، قرآن پڑھدا جا، جنت دے درجات چڑھدا جا۔ جتھے توں آخری آیت پڑھیں گا، جنیاں آیات دی توں اج تلاوت کریں گا، اونیاں منزلاں والا تینوں جنت اندر محل دے دتا جائے گا۔ انہ لقرآن کریم فی کتاب مکنون لا یمسہ الا المطہرون تنزیل من رب العالمین۔ قرآن عزت والی کتاب ہے، عظمت والی کتاب ہے۔ میری جماعت دے اک شاعر ہویا کردے سی، مولانا عبدالوحید ربانی رحمہ اللہ، اکھاں توں نابینے، اوکاڑے دے نال انہاں تعلق سی۔ حضور دی عظمت، قرآن دی عظمت نوں، اصحاب قرآن دی عظمت نوں انج بیان کیتا کردے سی، کیا باتاں نبی دی شان دیاں، کیا باتاں نبی دی شان دیاں، دھماں پے گئیاں جگ وچ عام دیاں۔ تسی وی آکھو، کیا باتاں نبی دی۔ انج نہیں، بڑے ٹھنڈے ہو تسی، گلے ساریاں دے خراب نیں، تہاڈے تے ماشاءاللہ ٹھیک نیں نا۔ ماشاءاللہ تسی کوٹ مومن دے رہن والے، تہانوں تے مالٹے وی مٹھے لبھدے نیں، تہانوں بولنا چاہیدا اے۔ مل کے آکھو، کیا باتاں نبی دی شان دیاں، دھماں پے گئیاں جگ وچ عام دیاں۔ او قسمتاں والیاں ماواں نیں، پتر جنہاں دے قاری نیں۔ او قسمتاں والیاں ماواں نیں، پتر جنہاں دے قاری نیں۔ او باپ مقدراں والے نیں، بچے پڑھدے جنہاں دے بخاری نیں۔ پر رکھدے فرشتے پیراں تھلے، پر رکھدے فرشتے پیراں تھلے، ایہہ عظمتاں رب دے قرآن۔ رام دیاں۔ مل کے بولو، کیا باتاں نبی دی شام دیاں، دھماں پے گئیاں جگ وچ عام دیاں۔ حافظ قرآن دے ماں پیو نوں رب سونے دا تاج پہناوے گا۔ کہو انشاءاللہ۔ حافظ قرآن دے ماں پیو نوں رب سونے دا تاج پہناوے گا، نال ممبر نورانی اچیاں تے ادباں نال بٹھاوے گا، نال ممبر نورانی اچیاں تے ادباں نال بٹھاوے گا۔ رب عزت اوہناں نوں دیندا اے، رب عظمت اوہناں نوں دیندا اے، جیہڑے قدراں کرن قرآن دیاں۔ کیا باتاں نبی دی۔ وآخر دعوانا أن الحمد لله رب العالمين۔